آدھے نعمان میں کو نہیں بھولتا، مولا اتنا کیوں رونا ہے؟ آدھے الشام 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 سلسے و قدردانا باول پردی سرزمین دا وسدا رو کے آدھے نہیں بھولتا کناؤں اکبر دا سرہ نہیں سمجھ آئی ذرا دیکھ ماں کی میں دیتی رہی ہے آدم نمان کناؤں اصغر دا سرہ کناؤں آن محمد دا سرہ کناؤں حسین دا سرہ میں پوچھنا چاہنا تے جملہ دینا چاہنا اپنے آقا زادے کو پرچاونا چاہنا میں آدھا سید آدھا تو آدھے تے بدے ظلم ہوئے علی دا شہن شاہ پوترا کڑا دے میں کو نہیں بھولتا جتے بدماش کٹھے ہوئے اشارہ کر کے آدھن یا باغی دیوتی بھینے اللہ بہنے بھی سینے دے اتبانا وہ کیا دے آئیں جے کن ترن دگا نہیں آنگا یا باز دیوتی بھینے او جوانا کینے علی زین العابدین نلویا آدھا نمان قائم لے یہودیاں دے دروازے تے گھر بجینا اچھا اعلان کرنا جائے کل تو سب بدر دے بدلے گھرنے یہ ہوں علی دیاں شریف شریف دیان دو پتھر مارے نا سیدادہ کتابہ جگر دائے کوئی بھادیاں لبیاں سٹیا کوئی گرم پانی سٹیا بس آخری جملہ جب علی دیاں دیاں پہنچیاں تیرا اٹھوا امام فرمے دائے شدید کمینہ دسترخوان لائی بیٹھا سامنے کھانا کھانا ود شراب پینا جیڑا شراب پاچ وجیا سارا دے بچڑے تے سٹیا نیندے ہاتھے ایک چھڑی آئی اور خضران دی چھڑی سارا دے بچڑے دے لپا تے مارے آدھا حسین میری طاقت دیکھ نہیں سمجھ آئی بس آخری جملہ تیرے نال جو وعدہ کر کنا وعدہ دا حسین دے وہ شراب